یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین مولاي صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال ماہ رجب المرجب ہجری 1446 دا بھی پہلا جمعۃ المبارک تے نویں عیسوی سال دا بھی 2025 دا بھی پہلا جمعۃ المبارک ہے اللہ تعالیٰ دی بارگاہ دعاوے پروردگار عالم دی ذات اس نئے عیسوی سال نو ساڈے واسطے برکت دا باعث بنائے اور عالم اسلام نو پوری دنیا دے اتے غلبہ اور فوقیت عطا فرمائے یہود و نصارہ دے شر تو اہل اسلام نو اللہ تعالیٰ محفوظ فرمائے ماہ رجب المرجب دیاں کافی نسبتاں نے انہاں نسبتاں دے وچوں ایک نسبت اے وی ہے کہ 9 ہجری ماہ رجب شریف دے اندر نبی کریم علیہ السلام نے آخری اپنے غزوے دے اندر شرکت فرمائی جہدا نام ہے غزوہ تبوک نبی پاک علیہ السلام نے اپنی زندگی تے تمام غزوات تو آخری جڑا غزوہ سی غزوہ تبوک وہ ماہ رجب شریف وچ ہویا اور 9 ہجری وچ ہویا ویسے نبی پاک علیہ السلام نے تقریباً ایک روایت کے مطابق 27 غزوات لڑے نے اور انہاں دے وچ نبی پاک علیہ السلام نے بنفس نفیس شرکت فرمائی
اور اے آپ دی ظاہری زندگی دا آخری غزوہ سی، غزوہ تبوک۔ نبی کریم علیہ السلام نے مدینہ المنورہ دے اندر اعلان فرما دیتا کہ جہاد دے واسطے سارے جمع ہو جاؤ، غزوہ تبوک دے واسطے جانا ہے اور اپنے اسلام دا، اپنے دین دا دفاع کرنا ہے۔ روایات ہی چاہتا ہے مدینہ المنورہ دے اندر کچھ شام دے تجارتی قافلے آئے سن، ملک شام دے کچھ تجارتی قافلے مدینہ المنورہ دے اندر آئے سن، اور مدینے دے لوگ جڑے سن او کچھ خرید و فروخت دے واسطے اس تجارتی قافلے دے کول آ کے جمع ہوئے، اور شام دے تجارتی قافلے نے مسلماناں نو دسیا، مدینے والیاں نو دس دیتا کہ روم دے بادشاہ کیسر نے مدینے شریف دے اتے حملہ کرن دے واسطے اپنیاں فوجاں بارڈر دے اتے لا دیتیاں نے۔ ملک شام دے بارڈر دے اتے روم دے بادشاہ نے اپنیاں فوجاں لا دیتیاں نے، کادے واسطے؟ مدینے شریف دے اتے حملہ کرن دے واسطے۔ تو صحابہ کرام نے ایک گل سنی اس تجارتی قافلے دے کولوں، نبی کریم علیہ السلام دی بارگاہ جا کے عرض کر دیتی، اور حضور علیہ السلام نے جدوں اس گل بات نو سماعت فرمایا تو اس وقت پھر آپ نے صحابہ کرام نو حکم فرمایا، مدینے والیاں نو اور مدینے دے آس پاس سجے کھبے اگے پیچھے جننے بھی مسلمان سن، جننے بھی کلمہ گو سن، ساریاں نو اعلان فرما دیتا کہ جہاد دے واسطے تیاری کر کے جمع ہو جاؤ۔ حضور علیہ السلام نے یا خیبر دے موقع دے ہوتے اعلان فرمایا سی، اور یا غزوہ تبوک دے موقع دے ہوتے اعلان فرمایا سی۔ باقی کئی ایسے غزوات سن حضور علیہ السلام نے اس طرح اعلان نہیں سی فرمایا، اعلان عام نہیں سی کیتا۔ اور جس وقت صحابہ کرام نے مدینے شریف دے اندر اور مدینے شریف دے آس پاس سجے کھبے اگے پیچھے نال دے پنڈاں وچ بھی اعلان کر دیتا کہ کوئی باقی نہ رہے، سارے دے سارے جمع ہو جاؤ، اللہ پاک دے پیارے حبیب علیہ السلام دا حکم ہے اور خدا دے پیارے محبوب دا بلاوا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک وچ ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، اے ایمان والیو جس وقت تانوں اللہ تے اللہ دے رسول دا بلاوا آ جاوے، ساریاں مصروفیات چھڈ کے ترک کر کے نبی پاک علیہ السلام دے بلاوے دے اتے پہنچ جایا کرو۔ میں عرض پہ کرتا سا کہ نبی پاک علیہ السلام دے بلان دے اتے حاضر ہونا یہ اللہ تعالیٰ دی طرفوں واجب قرار دیتا گیا ہے۔ بہرحال حضور علیہ السلام نے 30,000 صحابہ کرام دا لشکر تیار کر لیا، 30,000 صحابہ کرام، تو او نے بارڈر دے اتے کنے لائے ہوئے سن؟ 40,000۔ روم نے اپنے 40,000 فوجی جڑے سن بارڈر دے لائے ہوئے سن، تے 30,000 صحابہ کرام نبی پاک علیہ السلام نے تیار کر لے، اور جنہاں وچ بڈھے بھی سن، جنہاں وچ جوان بھی سن۔ حضور علیہ السلام نے ڈیوٹی لائی جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی اپنے بعد۔ حضور علیہ السلام نے اعلان فرمایا، نالے آپ ہی آو تے نالے اپنا مال لے آو، جانی طور تے بھی اپنا حصہ پیش کرو اور مالی طور تے بھی اپنا حصہ پیش کرو۔ حضور علیہ السلام نے جدو اعلان کیتا
دفاعی فنڈ دے واسطے پھر جدے کولو جنہ ہو سکیا انہیں نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ اپنا مال پیش کر دیتا. حتیٰ کہ کسی کو اگر کلو 2 کلو سیر 2 سیر 70 بھی سن نا وہ بھی حضور دی بارگاہ وچ لے آیا. جہدے کول کوئی 2-4 کلو کھجوراں سن وہ کھجوراں بھی نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ لے آیا. جہدے کول پانی سی کھانا سی جو کچھ بھی جہدے کول ہے سی حضور علیہ السلام دی ترغیب دلان دی وجہ تو انہاں صحابہ کرام نے اپنی اپنی توفیق دے مطابق اپنا اپنا مال حضور دے بارگاہ وچ پیش کر دیتا. حضرت علی المرتضیٰ نے بھی مال پیش کیتا. حضرت عبد الرحمن بن عوف نے بھی اپنا مال پیش کیتا. حضرت ابو ذر غفاری نے بھی اپنا مال پیش کیتا. کئی صحابہ نے اپنا اپنا مال اپنی اپنی توفیق دے مطابق پیش کر دیتا. حضور علیہ السلام نے پھر مال خرچ کرن دی ترغیب دلائی. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے. عرض کی تھی یا رسول اللہ میری طرفوں 100 اونٹ بما سامان میں تواڈی بارگاہ وچ پیش کرنا وا. 100 اونٹ اتے کجاوا نال جڑا سامان سی اور جن نے اتے بیٹھ کے جہاد کرنا سی او دا بھی خرچہ او دے اسلحے دا خرچہ او دے گھر دے اندر جنہ بھی خرچہ ہونا سی او دے بیوی بچیاں دے کھان پین دا او بھی خرچہ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی حضور میں پیش کرنا وا 100 اونٹ. اور حضور علیہ السلام نے پھر ترغیب دلائی. پھر جناب عثمان غنی کھڑے ہو گئے. عرض کی تھی حضور میری طرف بما اسلحہ بما ساز و سامان 200 اونٹ. حضور علیہ السلام نے پھر ترغیب دلائی. پھر جناب عثمان غنی کھڑے ہو گئے. عرض کی تھی یا رسول اللہ میری طرف 300 اونٹ. پھر ترغیب دلائی 400 اونٹ 500 اونٹ 600 700 800 حتیٰ کہ نبی پاک علیہ السلام ترغیب دلاندے گئے اور جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہر وار اپنا 100 اونٹ وداندے گئے. سبحان اللہ کہہ دو. 100 اونٹ وداندے گئے حتیٰ کہ 1000 اونٹ بما ساز و سامان اور بما مجاہد دے اسلحے دے بما اس مجاہد دے بیوی بچیاں دے کھان پین دے خرچے دے 1000 اونٹ نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ حضرت عثمان غنی نے پیش کر دیتا. اللہ اکبر. اور عرض کیتی یا رسول اللہ سینکڑیاں دی تعداد وچ میری طرفوں گھوڑے بھی پیش کیتے جا رہے ہیں. سینکڑیاں دی تعداد وچ میں گھوڑے پیش کرنا وا اور جنہ بھی گھر وچ سونا چاندی ہے سی وہ بھی نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ پیش کر دیتا. بعض روایات کے مطابق 10,000 دینار 10,000 دینار نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ پیش کر دیتے. انی سخاوت. اور نبی پاک علیہ السلام نے جدو حضرت عثمان غنی دی طرف سونا تے چاندی تے درہم و دینار ہزاراں دی تعداد وچ آئے ہوئے ویکھے تے نبی پاک علیہ السلام اپنے دونوں ہاتھوں تے لے کے نا سونا تے چاندی کدی ایسا ہاتھ دے اوتے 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 نبی پاک علیہ السلام اس طرح تبسم فرما رہے نے کہ دیکھو حضرت عثمان غنی دا مال. اس موقع دے اوتے نبی پاک علیہ السلام نے فرمایا سی عثمان ہن تیرے واسطے کھلا آپشن ہے چھوٹ ہے کوئی بھی ایسا کم تینوں جنت دے اندر داخل ہون دے معاملے وچ رکاوٹ نہیں بنے گا. تیرے واسطے آپشن ہے جو مرضی کر لیکن تو جنت دے وچ جانا ہی جانا وے. بولو تو جنت وچ سارے بولو تو جنت وچ جانا ہی جانا وے. یہ باوجود نبی پاک علیہ السلام نے جو فرمایا یہ باوجود جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے اس قدر گناہاں کولو اجتناب کیتا اس قدر گناہاں کولو بچے. ایک روایت چاہتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میں اس شخص دے کولو حیا کیوں نہ کراں جدے کولو اللہ تعالیٰ دے فرشتے بھی حیا کر دے. یعنی کھل ملن دے باوجود نبی پاک علیہ السلام دی طرفوں کھل ملن دے باوجود پھر بھی
ਗੁਨਾਹਾਂ ਕੋਲੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬਚਾਇਆ ਵੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਚਾਉਣ ਦਾ ਹੱਕ ਹੁੰਦਾ ਹੈ। اور بعض روایات کے مطابق حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جناب عثمان غنی نے میرے کو 6 مرتبہ جنت خریدی ہے۔ کنی مرتبہ؟ 6 مرتبہ جنت خریدی ہے، سب کچھ حضور دے قدماں تو قربان کر دیتا۔ اس تو بعد پھر نبی پاک علیہ السلام نے ترغیب دلائی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے، گھر دا ادھا سامان، اگر 10 کلو آٹا سی تے 5 کلو آٹا گھر والیاں واسطے، 5 کلو آٹا حضور دی بارگاہ چ، اگر 20 کلو گھر کھجوراں سن تے 10 کلو کھجوراں گھر رکھیاں تے 10 کلو کھجوراں حضور دی بارگاہ چ پیش کر چھڑیاں۔ اگر گھر وچ جنہ بھی پیسہ سی، جننے بھی درہم دینار سن، ادھے گھر رکھے اور ادھے حضور دی بارگاہ وچ پیش کر دیتے۔ جننے کپڑے سن، جننے درہم و دینار سن، جننے بھی گھر دیاں اور جنیاں بھی چیزاں سن، انہاں ساریاں چیزاں نو ادو اد کیتا، ادھا سامان گھر والیاں واسطے، ادھا سامان حضور دی بارگاہ چ پیش کر دیتا۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عمر فاروق گھر والیاں واسطے کی چھڑ کے آئے ہو؟ عرض کیتی حضور ادھا سامان گھر والیاں واسطے، ادھا سامان تہاڈے قدماں چ قربان کر دیتا۔ تھوڑی دیر گزری، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے یارے غار، یارے مزار، حضور دے جان نثار، حضور دے وفادار، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے رازدار، نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر گھر دا سارا سامان پیش کر دیتا، حتیٰ کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے یارے غار اپنی دیواراں دے اوتے ہاتھ مار مار کے ویندے نے پئے، کوئی سوئی بھی باقی نہ رہ جاوے، سوئی تک حضور دے قدماں دے اندر اپنے گھر دا سارا سامان پیش کر دیتا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے پیارے صدیق اپنے گھر والیاں دے واسطے کی رکھ کے آئے ہو؟ عرض کیتی یا رسول اللہ میں تنوار دیواں، میں منوار دیواں، میں تنوار دیواں، میں منوار دیواں، میں تنوار دیواں، میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دے، مدینے دے چن تو میں چنوار دیواں۔ جناب صدیق اکبر حضور دی بارگاہ دے اندر عرض کر دے، یا رسول اللہ کاش میرے کول آسمان دا چن نہیں، میرے کول چن ہوندا حضور میں او بھی تواڈے قدماں تو قربان کر دیندا۔ چن سونا ہے نا، چن سونا ہے، مطلب یہ سی کہ میرے کولو جنیاں بھی سونیاں سونیاں چیزاں نے حضور میں تواڈے دے قدماں دی توڑ تو قربان کر دینا۔ اے 3 چیزاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ کیتی، حضور مینوں پسند نے، حب با الیہ من دنیا سلاس۔ تو صدیق اکبر نے عرض کیتی حضور پہلی چیز میں پسند کرنا النظر الی وجہ رسول اللہ، حضور مینوں اس دنیا وچوں پہلی چیز پسند اے وے کہ اکھاں میریاں ہون ودوہا دا چہرہ ہوئے، دن رات صبح و شام حضور میں تہاڈا دیدار کردا رہواں۔ دوسری چیز منوں پسند ہے وَأَن يَكُونَ ابْنَتِي تَحْتَ رسول اللہ، حضور بیٹی میری ہوئے، نکاح تہاڈا ہوئے، تہاڈے نال جتھے ایمان دا رشتہ قائم ہویا ہے میں اوتھے تہاڈے نال جان دا رشتہ بھی قائم کرنا چاہنا ہوں۔ تیسری چیز میں پسند کرنا وَإِنفَاقُ مَالِي عَلَى رسول اللہ، حضور حکم تہاڈا ہوئے تے مال میرا ہوئے، تسی حکم فرماؤ میں اپنا سارا مال تہاڈے قدماں دی دھوڑ تو قربان کر دواں، تن من دن حضور دے قدماں تو قربان۔ اور اس تو بعد پھر بعض روایات ہی چاہتا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے صدیق قریب آؤ، ادن منی قریب آؤ۔ صدیق اکبر تھوڑے جے قریب ہو گئے، فرمایا ہور قریب آؤ، صدیق اکبر تھوڑے جے ہور قریب ہو گئے، فرمایا ہور قریب آؤ، صدیق اکبر تھوڑے جے ہور قریب ہو گئے،
فرمایا ہور قریب آؤ، ہور قریب آؤ، ہور قریب آؤ، ہور قریب آؤ، ہور قریب آؤ۔ متعدد بار نبی پاک علیہ السلام نے فرمایا ادنو منی، ادنو منی، ادنو منی، ادنو منی۔ صدیق اکبر قریب آؤ، قریب آؤ، قریب آؤ، قریب آؤ، قریب آؤ، قریب آؤ، اور حضور دے فرمان تے عمل بھی کر دینے میں اور نال چک دے بھی نہیں پے، ڈر دے ڈر دے، چک دے حضور دے تھوڑا تھوڑا قریب ہوندے نے۔ جدو نبی پاک علیہ السلام دے گوڈیاں دے نال جناب صدیق اکبر دے گوڈے لگ گئے، پھر جناب صدیق اکبر نو نبی پاک علیہ السلام نے فرمایا پیارے صدیق تو میرے اینا کو قریب ہو گیا ہے، تیرے وچ انیاں کو خوبیاں پیدا ہو گیا نے، بس تیرے اندر صفت نبوت نہیں، باقی میرے والیاں صفتاں ساریاں خدا نے تینوں عطا فرما دیتیاں۔ جس طرح خدا تو بعد پوری کائنات نبی پاک علیہ السلام دا مقام افضل و اعلیٰ، اسی طرح حضور تو بعد پوری کائنات دے اندر جناب صدیق اکبر دا مقام افضل و اعلیٰ ہے۔ سب کچھ حضور دے قدمہ تو قربان کر دیتا۔ تو نبی پاک علیہ السلام نے جدو 30,000 دا لشکر تیار کر کے جدو سواریاں تیار ہو گئیاں، اونٹ، گھوڑے، مجاہدین سارے تیار کر کے جدو مدینہ شریف دے وچوں نکلے تو جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے نال نال اینا لمحہ سفر مدینہ شریف تو لے کے تبوک تک تقریباً 1000 میل دا سفر ہے، 1000 میل کلومیٹر، اور ٹائم کنا لگا سی 2 مہینے پیدل سفر ہو رہا سی، 2 مہینے لگ گئے، اور وہ اس طرح کہ دن نو نبی پاک علیہ السلام آرام فرماندے سن، کسی جگہ تے پڑاؤ ڈالتے سن، دن صبح تو لے کے شام تک سارا دن آپ ایک جگہ تے قیام فرماندے سن، جدو رات پیندی سی مغرب دی نماز ادا کر کے پھر آپ سفر شروع کر دیندے سن، ساری رات مغرب دی نماز تو لے کے فجر دی نماز تک سفر شروع کر دیندے سن، اور فجر دی نماز تو بعد بھی جنی دیر تک دھوپ کڑاکے دار نہیں سن لگدی انی دیر تک بھی آپ سفر فرماندے رہندے سن۔ اور موسم کیڑا سی؟ گرمیاں دا، پار گرمیاں، جس طرح ایتھے جون جولائی دا موسم ہوندا ہے نا، جیٹھ ہاڑ دا موسم ہوندا ہے، ایسے طرح گرمی دی انتہا تے سفر بھی بڑا لمحہ تے کرنی سی جنگ، اور ہے بھی نبی پاک علیہ السلام دی زندگی دا آخری غزوہ سی، آخری غزوہ، اور پھر کھان پین دے واسطے کوئی اینا وافر مقدار تے انہی خوراک بھی نہیں سی ہے۔ اسلام دے اتے اس طرح دا وقت بھی آیا سی کہ حضور علیہ السلام بعض مقامات دے اتے صحابہ کرام نو ایک کھجور دیندے سن، اور کھان واسطے نہیں سن کھجور ملدی، وہ کھان واسطے نہیں سی ملدی بلکہ وہ کھجور چوسن واسطے ملدی ہوندی سی، وہ کھجور چوسن واسطے ملدی ہوندی سی۔ فرمایا کہ کھجور چوس کے دوسرے صحابی نو دے دینا، دوسرے صحابی نو فرمایا تو کھجور چوس کے تیسرے نو دے دینا، تیسرے نو فرمایا تو کھجور چوس کے چوتھے نو دے دینا، جنی دیر تک وہ کھجور ختم نہیں سنا ہوندی چوس چوس کے انی دیر تک اس متعدد صحابہ کرام دے اندر منتقل ہوندی رہندی سی۔ ایک کھجور ایک صحابی نے چوسی ہے، پھر دوسرے نے، پھر تیسرے نے، پھر چوتھے نے، پھر پنجویں نے، پھر چھویں نے، پھر ستویں نے، پھر اٹھویں نے۔ اج ساڈے ہوتے تو اللہ تعالیٰ دا اتنا کرم ہے نا، الحمدللہ، اللہ پاک دی ذات کسی نو کوئی تھوڑ نہ رکھے۔ بعض اوقات ایسا ہوتا ہے کہ دسترخوان دے اوتے جگہ گھٹ جاندی ہے ڈشاں دے واسطے، اینیاں ڈشاں ہوندیاں نے، اینا کھانا ہوندا ہے، کتنے چاول پے نے، کتنے روٹیاں پیاں نے، کتنے کھیر پئی ہے، کتنے حلوہ پیا ہے، کتنے سلاد پیا ہے، کتنے سالن پیا ہے، کتنے کچھ ہے پئی، کتنے کوئی شے پئی ہوئی ہے۔ ویاواں شادیاں دے موقع تے تسی ویندے ہوندے ہو، ٹیبلاں دے اوتے جگہ گھٹ جاندی ہے لیکن کھانے ختم نہیں ہوندے، اور پھر کنا کھانا ضائع ہو جاتا ہے۔ یہ اللہ تعالیٰ دی نشکری نہیں دی اور کی ہے۔ اج تواڈے اوتے اللہ پاک نے اتنا کرم کیتا کہ کھان واسطے کھانا وافر مقدار وچ، پین واسطے پانی وافر مقدار وچ، اور پھر مختلف مشروبات، مختلف معقولات، تے صحابہ کرام جنہ دے اندر بڈھے بھی موجود نے، کمزور بھی موجود نے، لیکن ایک کھجور ایک ٹائم ملتی ہے، وہی کھان واسطے نہیں بلکہ سارے بولو
चूसन वास्ते खजूर मिलती है, तो उन्हें किया सबर। तो अल्लाह पाक ने की नाम अता फरमाया, इन्नल्लाह मअस्साबिरीन, ओ सबर करने वालियां दे नाल अल्लाह ताला है। ते जिन्हां दे नाल अल्लाह होवे, बोलो उन्हां नूं कोई चीज़ दी थोड़ नहीं हुंदी, थोड़ हो के भी थोड़ नहीं रहिंदी। नबी करीम अलैहिस्सलाम दे वफादारां तो सदके जावां, हजूर दे जान सारा तो सदके जावां, जिन्हां ने कोई शिकवा नहीं कीता, कोई शिकायत नहीं कीती, या रसूल अल्लाह सानू गज़वाए तबूक दे वास्ते तुसीं लै ते आए हो, पर खाना कोई नहीं, पीना कोई नहीं, भुखा नाल साडा पेट जिहड़ा खाली हो गया वे, हजूर सी की करिए, साडे कोलों जंग नहीं जे होंदी, साडे कोल जिहाद नहीं जे हुंदा, साडे कोलों मारका नहीं जे मारिया जांदा। किसे सहाबी ने हजूर दी बारगाह विच शिकवा नहीं कीता, शिकायत नहीं कीती। हाँ इन्हां अर्ज जरूर कीता है, हजूर वुजू वास्ते पानी नहीं, बोलो नमाज पढ़नी है वुजू वास्ते पानी, बोलो बोलो वुजू वास्ते पानी नहीं, या रसूल अल्लाह करम फरमाओ। इन्ना आप दी बारगाह च सहाबा ने जरूर अर्ज कीता वे। तो नबी करीम अलैहिस्सलाम चलदे चलदे जदों वादी हिजर विच पहुंचे, उस वादी हिजर दे अंदर कुछ सहाबा कराम बैठे सन, जिन्हां कोल थोड़ियां बहुतियां कुछ सहूलतां है सन, खान पकान ला पाए। हजूर अलैहिस्सलाम ने फरमाया, ऐ मेरे सहाबा तोनू नहीं पता है केड़ी जगह वे, ये हजरत सालेह अलैहिस्सलाम दी जगह वे, जिथे अल्लाह तआला दा अज़ाब नाज़िल होया सी। वादिए हिजर इथे अल्लाह दा अज़ाब नाज़िल होया सी। इथों दा पानी भी कोई नहीं पीना, इथों दा खाना भी कोई नहीं खाना। उठो फटाफट, ये जो कुछ भी बनाया जे ये सारे अपने अपने जानवरों को खिला दवो। अगे गए तो नबी पाक ने सलाम दी बारगाह चर्ज की, या रसूलल्लाह पानी कोई नहीं, नमाज दा टाइम हो गया वे। हुजूर अलैहिस्सलाम ने अपने हाथ मुबारक उठाए, अल्लाह दी बारगाह चर्ज की, या परवरदिगार आलम मेरे गुलाम तेरी बारगाह दे अंदर पानी दी तलाश कर देने, पानी दे मुतलाशी ने, यार परवरदिगार आलम ये पानी दे मुल्तजी ने, पानी दी इल्तिजा कर देने। सहाबा इकराम कहंदे ने हुजूर अलैहिस्सलाम दे हाथ चुकन तो पहले आसमान दे उत्ते कोई बदल नहीं सी, मौसम कोई अबर आलूद नहीं सी। जदों हुजूर अलैहिस्सलाम ने दुआ की थी, अल्लाह ताला दे हुक्म दे नाल बदल जड़े ने छा जाते ने, मिनटां विच सकिंटां दे अंदर वो बदल आपस विच घुल मिल जाते ने, फिर बारिश होन लग पई। हत्ता कि उस बारिश दे नाल सहाबा कराम ने उस बारिश का पानी इकट्ठा किया, वुजू भी कर लिया, मशकीज़े भी भर ले, और ये अपने खान पीन का पानी भी इकट्ठा कर लिया सी। कौन देता है देने को मुँह चाहिए, कौन देता है देने को मुँह चाहिए, कौन देता है देने को मुँह चाहिए, देने वाला है सच्चा हमारा। जिन्ना जिन्ना तो है वे मिलके बोलो, देने वाला है सच्चा भी सबसे औला नबी सबसे बाला आला, और जिसकी दो बूंद है कौसरो सलसबील, जिसकी दो बूंद है कौसरो सलसबील, जिसकी दो बूंद है कौसरो सलसबील, है वो रहमत का दरिया हमारा भी, है वो रहमत का दरिया। मोहब्बत नाल पढ़ लवो, सबसे औला जज़ाकल्लाह। हमारा नबी सबसे बाला, हाँ हमारा नबी
अपने मौला का प्यारा हमारा नबी, दोनों आलम का दूल्हा हमारा। हुजूर ने दुआ फरमाई, बोलो बारिश आ गई, आखो सुभान अल्लाह। उस बारिश के पानी दे नाल सहाबा ने गुसल भी किया, वज़ू भी किया, नमाज पढ़ ली और खान पीन का समान तैयार करने दे वास्ते सहाबा कराम ने अपने अपने मशकीज़े भी पानी दे नाल भर ले। एक रवायत चाहता है कि नबी करीम अलैहिस्सलाम दे काफ़ी रस्ते विच मोजज़ात ज़ाहिर होए सन, काफ़ी मोजज़ात ज़ाहिर होए और चलते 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 2 महीने तो बाद रजब का महीना आ गया। तो फिर हुजूर अलैहिस्सलाम ने एक दिन पहले इरशाद फरमा छड़िया सी कि असी कल चाशत के टाइम ते, चाशत के टाइम का पता जे, हाँ तकरीबन 9 साढ़े 9 बजे चाशत, एक नमाज चाशत भी पढ़ी जाती है, नफली नमाज़ों में एक नमाज है नमाज चाशत। यदि भी नबी पाक अलैहिस्सलाम ने बड़ी फजीलत बयान फरमाई है। रिज़्क़ दी फराखी दे वास्ते, रिज़्क़ दी वसअत दे वास्ते नमाज चाशत पढ़न दे नाल अल्लाह पाक बड़ियां मुश्किलां आसान फरमा देंदा वे। नमाज चाशत दे टाइम ते नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया साडा काफला कल मैदाने तबूक विच पहुंच जावेगा। रात गुजरी, सुबह हुई, चाशत दा वक्त आया तो नबी पाक अलैहिस्सलाम ने तबूक विच पहुंचण तो पहले पहले इरशाद फरमाया कि उथे एक चश्मा है पानी दा, और मेरे जान तो पहले उथे चश्मे विचों कोई भी पानी ना पिए, ना हाथ धोवे, ना पानी पिए, उस पानी को इस्तेमाल ना करे मेरे जान तो पहला पहला। सहाबा कराम नबी पाक अलैहिस्सलाम दा हुक्म दे दरकनार हुजूर दे इशारे होते सहाबा कराम चलते होंदे सन। किसी सहाबी ने जाके उस पानी को इस्तेमाल नहीं किया, और है चश्मा किन्ना सी, किन्ना कुछ चश्मा सी। जिस तरह जुत्ती दे विच तस्मा पाइए ना, बूट दे विच तस्मा पाइए, जिन्ना बारीक तस्मा हुंदा है ना, इन्ना बारीक चश्मा वो पानी दा निकलदा सी पिया, इन्ना बारीक सी वो चश्मा पानी दा। तो हुजूर अलैहिस्सलाम ने सब तो पहले जाके उस चश्मे दे नाल अपने हाथ मुबारक धोते और हुजूर अलैहिस्सलाम ने फिर पानी नोश फरमाया। और फिर सहाबा कराम 30,000 सहाबा कराम ते छोटा जा पानी का चश्मा, सहाबा कराम ने की या रसूल अल्लाह पानी बड़ा थोड़ा थोड़ा आंदा है। तो हुजूर अलैहिस्सलाम ने फरमाया ओदा थोड़ा जा पानी किसी बर्तन च पा के ना मेरे को ले आओ, हुजूर दी बारगाह च पेश किया। नबी पाक अलैहिस्सलाम ने उस पानी नोश फरमाया, कुछ पानी बचा के हुजूर अलैहिस्सलाम ने फरमाया ए जड़ा पानी है ना, ये उस चश्मे उत्ते जाके पा दवो, ये जड़ा पानी है ना मेरा मुस्तअमल पानी, इस पानी नू उस चश्मे दे उत्ते जाके पा दवो। जदों सहाबा कराम ने उस चश्मे उत्ते पानी पाया तो उस चश्मे विच इन्नी को वसअत पैदा हुई कि 30,000 सारे दे सारे सहाबा कराम एक पानी का चश्मा तो पीन वाले 30,000 सहाबा कराम, एक पानी का चश्मा ते वजू करने वाले 30,000 सहाबा कराम, एक पानी का चश्मा ते खाना पकाने वाले 30,000 सहाबा कराम। और फिर नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कि ए मेरे सहाबा एक वक्त ऐसा आवेगा तुसी वेखोगे अपनी आँखां दे नाल ये पानी का चश्मा नाल बड़ियां बड़ियां खेतियां नू, बड़े बड़े बागां नू, बड़े बड़े बागीचियां नू सिराब करेगा। सहाबा कराम ने फिर वेख्या जनाब अबू बकर सिद्दीक दे दौर दे अंदर, उमर फारूक दे दौर दे अंदर, उस्मान गनी दे दौर दे अंदर, मौला अली शेर खुदा दे दौर दे अंदर सहाबा कराम ने फिर वेख्या एक पानी का चश्मा सी, ओ बड़े बड़े नाल मीलों मीलों दूर जड़े बाग सन, जड़ियां खेतियां सन, जड़े बगीचे सन और जड़े अनाज सन, उन्हां सारियां नू एक अल्लाह चश्मा सिराब करदा हुंदा सी। किहदी बरकत है? नबी पाक अलैहिस्सलाम दे हत्थां मुबारकां दी बरकत है।
نور کے چشمے لہرائیں دریا بہیں، نور کے چشمے لہرائیں دریا بہیں، نور کے چشمے لہرائیں دریا بہیں، انگلیوں کی کرامت پہ لاکھوں سلام، انگلیوں کی کرامت نہیں، اس طرح نہیں، حضور تے درود و سلام اس طرح پڑھو جس طرح پڑھندا حق ہوندا وے، بابا دے بلند وارا فانا علاقہ ذکر آ کے اللہ نو منظور ہے کہ میرے محبوب دا ذکر بلند ہو جاوے، کوئی زبان خاموش نہ رہے، مل کے بولو، انگلیوں کی کرامت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے ماشاءاللہ، اللہ پاک سب نو مدینے شریف بھی جا کے اسلام پڑھنا نصیب فرماوے، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ غزوہ تبوک نبی پاک علیہ السلام